ایک ایسی صلوات پڑھو جو حرم امام رضا جادا ہو. جویں تواڈی دھرتی تے عطا ہے اویں صلوات پڑھو. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، انہی سر موالی سجاحت بلند کرد، نعرہ حیدری. صلوات سارے مومن با جماعت جوان نعرہ سب تو پہلے دعا ہے سید ہون دی سید جتنے مومن ذکر پاک کی ٹرے او مالک کر ٹرے قبول فرما اے بانیاں اندر صرف ماتم وچھایا مالک اپنی بارگاہ وچ قبول فرما بانیاں دے جتنے بزرگ دنیا تو ٹر گئے مالک درجات بلند فرما اللہ اتنے تک کہ مومن کو موت نہ دیوے جتنے تک 14 راضی نہ ہو لنگر نیازا امام حسین دی عزاداری امام حسین دے غم وچ رونا اے مجلساں اے شبیاں اے ماتمداری اللہ تو جے نسلیں جاری رکھے اللہ اکا صلوات پڑھو تے پڑھو اے جے تری دھرتی تے عطا سارے دی اکبر دا بابا لاشاں کلیاں چیندا رہے بھلا ہوں گے لاش گنا وے خیمن دے در تے تے ہکو وین کریا میرے تسے پردادار میرا اکبر زین تو لے گئے واہ بھائی واہ واہ بھائی واہ بھائی واہ بڑے دردان لوگو بابا جی تو سان آجا پردادار اکبر پراج کے نیرونیاں حسین قاسم دے ٹکڑے چون کے گھن آیا جوانی ہوئی تے لڑ دی ہن جی کے سمے یا بی بیاں قاسم خوراک کے نہ رونیاں حسین نہیں جو وین کیتے جو ہر پردادار اپنی چادر سنبھالی اجا بی بیاں نوکر سے نوکراں اجا بی بیاں عباس خوراک کے نہ رونیاں آخری قربانی ہے چھیا مہینہ دے یس کر میں کو مومن دے لڑ دی ہن دی قسم ماتم دے حد دی قسم عباس دے علم دی قسم اج دی قسم ای دی وڈی قسم جے نبیاں میں نہیں جاندا کتنے روشن کتنے نہ روشن کتنے چپ کر ویسن لیکن ای دی وڈی قسم چاہ کے ربیاں وید سید علی اصغر ہے جے کو مدینے والے پردہ دار رج کے رونے کوئی نہیں واہ بھائی واہ واہ بھائی واہ کروا چا سوال سیدہ دا سچا نبی مرائی ذات دا سیدے قسم وڈی چاہی دسا سنگ نے اکبر قرونین قاسم قرونین عباس قرونین مہمان قرونین بی بیاں دی مجبوری کیڑی بنی ہے جو اصغر کو نہیں رونے دسا بابا جی مجبوری کرے سو ہے مجبوری آئی پیو دفن کیتے پردہ دارا ارادہ کیتے جو رو وجہ رونیا کون ہے سیدہ دے میری کسی بھیڑا غریب دا آخری سلام ہونے ہر پردہ دار کو علی اصغر بھول گئے ہر بی بی آدے شبیر تیرے بات سکنوں میں اللہ ماتم قبول کرے ترائے بھیڑا تے ترائے وین پہلی بین پوچھے حسین سا کو کہندے سارے چھوڑی میں نے حسین رونے بین تو رچے سے بولا نہیں بھائی بین پوچھے تو ارے بعد سکین وننے حسین رونے بین تو رچے سے بولا نہیں ہو وشیت ہے نہ کرے تری جی بین قدم چمکیا دیا سکیاں بینہ نہیں نوکر دی بین پوچھنا یہی ترے بعد سا خیمے کے ملا ہونے اون حسین رونے بھیڑ دے سر دے ہاتھ رہ کے آدھا کھڑے میرے بعد نہ خیمے حسین اللہ
لاونے آلیہ بین میں کو پرانی پوشاک آنڈے میری نماز دا ٹائم قریب ہے بھین ٹری پرانی پوشاک چاہی بابے علی علی تلوار چاہی حسین دی تلوار تے نگاہ پئی حسین کو پوشاک بھول گئی جلدی نال بابے دی تلوار گی دیس ایویں ہاں نہ لئیس راجر نے اکبر دا بابا دھیمے دھیمے رہ جنال کھڑا دے آلیہ بین جنہ کو ضرورت ہے انہ کو ڈتی نگی میں زخمی ہاں میں لڑنا سنگا بی بی آدی باطل صاحب سیدہ دے زخمی ہاں بی بی آدی ہیک واری وات رسا سیدہ دے اکبر دی موت کھا گئی ہے ایمیں ہائی کرنے چاہی دے ایمیں ہائی کیتی آئی بلا ہوئی بلا ہوئی نون دفعہ بھین پوچھے حسین ہی کو جواب دیتے میں زخمی ہاں میں زخمی ہاں میں زخمی ہاں میں زخمی ہاں سنا والی دی دھی دا حوصلہ کرے سو ہائے میرا دے گل جبان پا کے آدے جتنے زخمی ہیں پتر دا علی دا نہیں میں کو ہکو حملہ دکھاویں شام دے وینا توڑ یادی ویسا میرے زخمی میرا وی جنگ کیتا ہے سیدہ دے آخری ٹائم منگئی تے کو خالی نام لیندہ اگے خالی ولی ماں دی دھیئے حملے دے بدلے کچھ منگ سان دے سے بیرنا دے منگ بیرن دے گالی جبان باگ گئے دے منگ دے یو کو جان میں پیا میں نا میدان میرے ٹور ونجن دے بعد انہ پردہ دارہ دی پارت ہوئی آج دے بعد انہ دا حسین تو ہیں انہ دا اکبر تو ہیں انہ دا قاسم تو ہیں باجی جڑا مومن دے میرے دل اچھ کبر حسین ہے آنہ مجلس چاہاں ذاکر دے لفظ سمجھا دیئے اللہ جانے میرے موہ چو ہائے کیوں نے نکل دی اتنے پنڈال چو مومن دیکھنا چاہنا بھیڑ کو پارت لے کے حسین انتے رچے جیتا دھی کھڑیا سا جوانی ہوئی دھی دے موہ چو گیا دا کھڑے میرے دھی میں پیوائے نا میدان میں نے ٹر ونجر دے بعد میں جاں بھیڑا کو تنگ نہ کریں جیتا جا ملی ہوتا ہی سم پوئے پانی ملی دا پیوے جان دا منگے گئے تو نا تو دسے پیوے دے دسی دی حوصلہ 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 نوکر بابا نوکر سب بیڑا دا سلام کر کے سیدہ عمر ابن سعد خیمہ دے قریب اللہ نہ تو ہی حرامی دے جیڑے مولا دے زوار بیٹھے ہو میری گوئی دے سو آج بھی وہ مقام موجود ہے میرے امام نے دے چونج رکھی سیدہ دے میرے ڈیت میں لی دا پتران میں تری محنت کرنا آیا جیڑی دنیا تے عباس نہیں رہی ہوں دنیا تے رہ کے میں کیا کرنا ہے جیڑی دنیا تے اکبر نہیں رہی ہوں دنیا تے رہ کے میں کیا کرنا ہے تے کڑے سنے دی مونکڑے میری انترائے بہنہ دردے کھڑی ہیں یہ نہیں لامنے ہوں دعا منگی کرو بخت علی بندی تشالہ کرے ہی وقت نہ ہو اللہ نہ کرے اگر وقت آمنے دو جی دعا منگی کرو اندھا کہیں شریف نال واسطہ پوئے شالہ اندھا کہیں کمینے نال نہ پوئے اگر کوئی غربت علی تانہ مارے نا تیر تلوار نیزے دا زخم مٹویں دے اندھے لیتے تانے دا زخم نہیں مٹ دا جنہا حسینہ کے نلی مو کھڑے ایک کتہ بے پاسے مو کر کہہ دے حسین ہونتا تے منتے کرنے جو ترہ لیا کوئی ہے انہیں لے کے فوجہ ساریاں یہ حکومہ ساری
یہ دریاواں تے پارے ساڈے جڑا اگلا تانہ مارے ایک دفعہ اکبر دا بابا مٹی تے بیٹھے روایت وچ ملدے وقت مٹی تے اٹھے یہ کیوں جے تانہ مارے جڑے تانے تے حسین رو پئے اے تانہ مار کے آدھا کھڑے حسین تو اتنا غریب تھی چکے ہیں تیرا 6 مہینہ دا تسا مارا گا میں آکھے تسا سنے اکبر دا بابا ایک دفعہ مٹی تے بیٹھے وقت مٹی تو اٹھے روایت وچ ملدے میرے امام دیا اکھاں نے بدل ساون دے بنے سید دادے پانی تے ناز آئی اے حرامی آدھے جن دی چیز ہوندی کو ناز ہوندی اے جڑے بچے بیٹھے نا میرے سامنے میں انہاں تے سوال کراں نا اے میں کو جواب دیون جو کہ ہن جو پانی کہندی ماں دی ملکیت ہے زمانے دے دکھاون واسطے اکبر دا بابا دے تیرے فوجاں من ویساں تیرے حواری من ویساں لیکن پانی دی ملکیت تیری نہیں پانی دی ملکیت میں حسین دی ہے یا دے پارا میرے فوجاں میریاں حکومت میری کنٹرول پانی میرے سیدہ دے جڑا مالک ہوندے جو چاہے کر سکدے آدھے بالکل بھی جڑا مالک ہوئے جو چاہے کر سکدے اکبر دا بابا دے اگر مالک تو ہے تیری ملکیت ہے تو ہی جام پانی نہ میرے سامنے گھنا جو تو آکسے ہیں او میں حسین ملے سا روایت جی مل دے اچھے جن ٹبے تے چڑھے اللہ ان جتے لعنت کرے این فوجیں چلان کیتے جلدی کرو ایک جام پانی دے گھن آؤ جیڑی گل حسین مدینے نہیں منویں دا میں تو رکھنو حسین کنو اتھے گل منوا دے ساں حسین اپنی کیتی گل تو بدل نہیں سکدا میں کو غازی دے علم دی قسم ہے دریا تے ہیں تے ریت نظر آئیے مشکاں چاہنے تے مدت دی سکیا نظر ہیں سیدہ دے کمینی ماں دا پوترا قیامت تک تو گھوڑا بھجا تے تو ذرا پانی دا مل پوئے میں بطول ذخیر نہیں کیتا روایت وچ ملدے تے جسم کمڑ لگ گیا میں وین دے قریب آ گیا ان دا جسم کمڑ لگ گئے این دھیمے دھیمے لے جانا پوچھے حسین پانی کن گئے ہائے میں تے 70 درانہ جوان ہو اللہ واسطے میری یہ 70 نہ بھولائے میں تے 70 پڑ درانہ میں درانہ جڑا دشمن کو بھی پریشان نہ دیکھ سنگے او کو حسین آ دے جڑا دشمن کو بھی پریشان نہ دیکھ سنگے او کو حسین آ دین یہاں کہ حسین پانی کن گئے میرے امام دی آنکھا وسیعن یہ زل جنال پاسے دیکھ کے آدھا کھڑے ذرا سجا پیر چاہنا گھوڑے سجا پیر چاہے تلو چشمہ برامت ہے سیدہ دے تیدی کیڑی اوقات ہے تو میرا پانی بند کرے سے پانی تا میرے حیوان آدھے قدم ہے چھے باقی زخمی سمجھائی کرلا سمجھائی پترا مویا سمجھائی بھرامہ مویا سمجھائی بھیج فوجی میں لئی دا پترا میں نعرے تکبیر بلند کرے نا تیرے ہیک فوجی لی کے دے پار ٹپ گیا میں بطول لکھیر نہیں پیتا ترے علم نصب کی تنیس نیزے دی چن نہ لی کا چھکیس ہائے بلند کرے جی میں جو دائی دی کانتے متھا رکھی کھڑی ہے نا آدھی ہی تا زخمی لڑدہ غد دے روایت جی مل دے حسین اتنے جذبات جنگ کی تھی اتنی جذبات جنگ کی تھی کربلا دی زمین ہل گئی خالق دی آواز آندی جبریل جی میرا مالک کربلا دے میدان دی دماغ جیڑے انداز نال حسین جنگ لڑ دے آدم دی نسل مک ویسے میرا مالک میں کیا کراں آدے ویکھو سامنے لٹی بیتے ایندا نانا محمد تاج لہا کروں دا کھڑے ون ان نانے کو آت اللہ پیا دے اذان دے حسین کو سجدہ بہو پیا رہے جتنا ٹائم تھی گئے حوصلہ کرے سیں جتنا حوصلہ کرے سیں حوصلہ کرے سیں جمع دیا ہوئی حوصلہ کرے سیں بھیڑوں کو نصیب ہوئے
جتنا ٹائم تھی گیا میں کو پڑھ دیں، میں کسی عزادار کو پریشان نہیں کیتا، اپنی مرضی نال سنائی، اپنی مرضی نال لٹھائی، اپنی مرضی نال بولیں، یہ ہاتھ بدی کھانا تے کوئی امام حسین دے اوکھے لہن دا واسطے اگر پہلے وین تے رون نہ آوے، اتنی ہائے کریں تیری ہائے دی آواز قریب والا مومن سن دے، جوانی ہوئی تیری لڑ دی ہن دی قسم، جبریل آ کے پیغام دیتا، محمد ویرون اذان شروع کیتی، محمد دی اذان دا مکنا، ہا چاچا جی جما دی حق لئیے بی بی آدی پیو دے جلال دکھنی، ماد کھیر دی تزیر کا بی بی آدی لیا، میرا کربلا دا غریب بلا ہو یاد بی آدھے جنگا چھوڑ میں تیری جنگا دیکھنا آئی، میں تیرا سجدہ دیکھنا آئی، باجی زاکرن ماما کر سن دے رہا جے جو ستارویں قدم تے زلزلہ کو پتہ لگے، میں کو غازی دے علم دی قسم میں ستارویں قدم تے زلزلہ کو آپ پہ پتہ نہیں لگا، کلو سوال سے رادہ آپ پہ پتہ نہیں لگا، وقت رکا کی میں صاحب دا احترام کیتے، تیری لڑکیاں آسو دا احترام کیتے نے، تیرے
کریت کمی نہیں آنی چاہیے اگر آخر تھی روایت پڑھنا بولو میرے لال جڑے کریا جوان ہو جڑے مت بھی جوان ہو بولو میرے لال حق بنے میں پڑھنا روایت گھوڑے پاسا لایا اکبر دا بابا دے گھوڑا جلدی کر پاسا چھوڑ جلدی کر پاسا چھوڑ گھوڑا دے کدے ونجا اکبر دا بابا دے میں پوچھوڑ اجے دیکھ نو لکھ میں بھیک مرے دا پیے مجلس کو